شادی دا ماحول اے، میں اک شعر پیش کر رہیا کہ نیچ انسان منافع سوچے، کہیں دے بارے ہو نہیں سکدا۔ آہا، واہ واہ، واہ واہ۔ نیچ انسان منافع سوچے، کہیں دے بارے ہو نہیں سکدا۔ مخلص ہو کے نال کسے دے وقت گزارے، ہو نہیں سکدا۔ ہو نہیں سکدا۔ ڈھوکڑی آلیو، ہنجواں دی برسات دا موجب اکھیاں ٹھارے، ہو نہیں سکدا۔ شکل دا کاوش سوہنا بندہ کوڑ نہ مارے۔ آہا، واہ واہ، واہ واہ۔ بسم اللہ، بسم اللہ جناب۔ کیا بات ہے۔ مہربانی۔ شکل دا کاوش سوہنا بندہ کوڑ نہ مارے، ہو نہیں سکدا۔ اور زخم دل دے میں رو کے سینا، مار سٹے میں وت وی جینا۔ زخم دل دے، بھائی اعجاز صاحب بڑی مہربانی۔ زخم دل دے میں رو کے سینا، مار سٹے میں وت وی جینا۔ اکھیں کاوش دکھ توں لال ہن، لوکی آہدن شراب پینا۔ واہ واہ، واہ واہ، کیا بات ہے۔ مہربانی۔ اک شعر میں اپنے بھرا جاوید راز صاحب دی نذر کر رہیا، بالکل نواں قطعہ پیش کر رہیا۔ راز صاحب، کسے دی خاطر کسے دے شہر اچ کھڑی کے روون دی اپنی چس ہے۔ ہاں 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 ہاں۔ واہ واہ۔ کسے دی خاطر کسے دے شہر اچ کھڑی کے روون دی اپنی چس۔ اپنی چس ہے۔ آئے موت گاٹے دے نال لا کے جی کے روون دی اپنی چس ہے۔ اپنی چس ہے۔ ڈھوکڑی آلیو، میں تاں آہداں اے کوکاں شوکاں سارے کاوش وکھاوے ہوندن۔ میں تاں آہداں اے کوکاں شوکاں سارے کاوش وکھاوے ہوندن۔ کسے دے غم وچ، کسے دی یاد وچ گتی کے روون دی اپنی چس ہے۔ چس ہے۔ واہ واہ، واہ واہ۔ کسے دے غم وچ، کسے دی یاد وچ گتی کے روون دی اپنی چس ہے۔ اک ہور نواں شعر پیش کر رہیا، خصوصاً میرے بھرا جاوید راز صاحب، جناب اختر حسرت صاحب، کہ تیرے ناں دا ورد پکایا ہے، ہور عبارت رٹی کوئی نہیں۔ واہ واہ، واہ واہ، کیا بات ہے۔ تیرے ناں دا ورد پکایا ہے، ہور عبارت رٹی کوئی نہیں۔ بدلے دے وچ خون روایا ای، چھوڑی تیں وی گٹی کوئی نہیں۔ واہ واہ، واہ واہ، کیا بات ہے۔ بدلے دے وچ خون روایا ای، چھوڑی تیں وی گٹی کوئی نہیں۔ اور دلا روز اسے دی چنتا، دلا روز اسے دی چنتا، تیرے آلی کھٹی کوئی نہیں۔ تیرے آلی کھٹی کوئی نہیں۔ روز او رسے، روز منائیے ساتھے کاوش چٹی چٹی کوئی نہیں۔ واہ واہ، واہ واہ۔ روز او رسے، روز منائیے ساتھے کاوش چٹی کوئی نہیں۔ اور دلا ڈھیٹھ آں، پتہ نہیں کے چاہنا۔ واہ واہ، واہ۔ بسم اللہ، بھائی اعجاز صاحب، مہربانی۔ بھائی ملک ناصر اعوان صاحب، بھائی احسان جانی صاحب، دلا ڈھیٹھ آں، پتہ نہیں کے چاہنا۔ پتہ نہیں کے چاہنا ایں، اج تائیں سمجھا نہ سکیا۔ تینوں علم اے او تیرا نہیں بندا، تاں وی ذہن توں لاہ نہ سکیا۔ تے میرا ہو کے کاوش توں میرے دکھ درد ونڈا نہ سکیا۔ اوئے بندے رب بھل ویندن، توں جھلیا ہک شخص بھلا نہ سکیا۔ بسم اللہ سائیں، مہربانی، مہربانی، بہت شکریہ۔ اور خصوصی طور تے میرا بھرا بھائی شیر باز صافی صاحب، میرا نکا عزیز سریاب صافی، میرے بیٹے اقلیم جاوید راز صاحب، بھائی صالح محمد جوڑا صاحب، ایڈا کریے سفر تے توں ساڈی کریں نہیں پہچان تاں نہ۔ ہاں۔ ایڈا کریے سفر تے توں ساڈی کریں نہیں پہچان تاں نہ آندے۔ ککھ جتنا ہی ساڈی الفت نوں جے سجن نہ جان تاں نہ آندے۔ اور ساڈے آیاں کاوش تیں بندے دے جے گھٹدن مان تاں نہ آندے۔ نت جھڑک چھڑینا گھر تیرے، جھڑکیون کان تاں نہ آندے۔ بسم اللہ، مہربانی۔ اور ہک شعر ہے، میرے بھرا دا حکم آہی، او میں ضروری سناواں، لیکن میں ونجنا وی بڑا دور ہے، لیکن بھرا دی فرمائش ہے، بھائی اعجاز دی۔ اٹھویں کلاس the واقعہ ہے، میں اٹھویں کلاس which پڑھدا ہاں۔ بسم اللہ، بھائی صالح محمد جوڑا صاحب، بھائی نوید انجم سیال موڑ، شکیل انجم آف سیال موڑ۔ اٹھویں کلاس the واقعہ ہے۔ اٹھویں کلاس وچ میں پڑھدا ہاں۔ اس دوران اساں چٹی وردی پیندے ہاسے، چٹی شلوار قمیض۔ واہ۔ حکومت دی طرفوں آرڈر آیا استاداں نوں سکولاں دے وچ کہ بچے چٹی وردی گندی کر باہندے نیں۔ اس دور وچ خاکی وردی آئی۔ استاداں 15 دناں the time دتا، 15 دناں دے اندر اندر ہر سٹوڈنٹ وردی چینج کر لئی۔ پورے سکول دے وچ ہک سٹوڈنٹ آہی جیہدی وردی چینج کوئی نہ آہی، او میں ہاں۔ اسمبلی دے وچ ہن چٹی وردی صاف نظر آندی پئی آہی۔ پی ٹی صاحب مینوں باہر بلا رہیا۔ "اورے آ، توں چوکھا نواب ایں؟" ہن استاداں نوں تاں نہ ہی نا پتہ، غریب اے، مزدور دا پتر اے، نہیں لے سکدا۔ استادا، مینوں اس رت وچ، پوہ ماہ دی رت آئی، 15 سوٹیاں ماریاں، مینوں اجے تک یاد ہے۔ 15 سوٹیاں دا نشان لے کے اپنی والدہ کول روندا روندا گیا۔ میں کہیا، اماں، ہن وردی لے دے، استاد مریندے نے۔ میری اماں کہیا، پترا، نویں تے نہ لے کے دے سکدی۔ میری ہنجواں نوں ویکھ کے نا اس صندوق دے وچوں اک چٹا کاٹن دا پرانا تریڈیاں دا ٹکیا اک سوٹ مینوں کڈھ دتا۔ ونج میرا پتر رنگ کرا لیا۔ میں رنگ کراون لے گیا۔ اس دور وچ سرگودھیوں 3 روپے دا رنگ ہویا۔ ڈھوکڑی والیو، میری گل ضائع نہیں کرنی، میرے لفظاں نال انصاف کرنا ہے۔ واہ واہ۔ میں رنگ کرا کے لے آیا، سکول پا کے گیا، وردی تے رنگ چڑھیا ہویا آئی۔ ڈھوکڑی والیو، سلائی سچی آئی، سلائی تے رنگ نہیں چڑھیا۔ آہا۔ پورا سکول میرے اتے ہس پیا۔ خیر، میں برداشت کر گیا، اپنی کلاس وچ گیا، میرے کلاس فیلو میرے اتے ہسے تے اتھے رو پیا۔ میرے انچارج آئے، استاد رمضان، اللہ انہاں نوں زندگی دیوے۔ پترا، روندا کیوں ہے؟ میں کہیا، استاد جی، باقی سکول دی خیر آئی، ایہہ میرے اپنے سٹوڈنٹ ہن، میرے اپنے کلاس فیلو ہن، اساں ساری دیہاڑ رل کے ہسدے ہاں، کھیڈدے ہاں، لڑدے ہاں، ایہہ ہسن تاں رو پیا۔ استادا میری کنڈ تے ہتھ رکھیا، کدی کدی جاوید راز وی میری کنڈ تے ہتھ رکھ کے آہدا، پترا، بڑی منزلوں کے مسافر چھوٹا دل نہیں رکھتے۔ تاڑیاں ہونیاں چاہیدیاں۔ کجھ بننا ہے تاں قابو ہو۔ استاد دے تھاپڑے آکھیا ہا، آزمائشاں توں گھبراویں نہیں۔ واہ، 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 واہ۔ استاد دے تھاپڑے آکھیا ہا، آزمائشاں توں گھبراویں نہیں۔ خود ڈھاندا وتیں کوئی ڈر نہیں، پر کاوش حوصلہ ڈھاویں نہیں۔ ڈھوکڑی والیو، استاد دے تھاپڑے آکھیا ہا، آزمائشاں توں گھبراویں نہیں۔ خود ڈھاندا وتیں کوئی ڈر نہیں، پر کاوش حوصلہ ڈھاویں نہیں۔ جیڈے اچے پئے ہوون ہک جا تے، کھلے راہندے قطعاً پچھاویں نہیں۔ اوکھا وقت کجاکا کان ہوندا ای، ڈٹ ونجے لیک لواویں۔ واہ، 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 واہ۔ بسم اللہ، مہربانی جی۔ بھائی ملک اعجاز کھکا ڈھوکڑی امان، انہاں دی فرمائش تے دوہڑا۔ بھائی، اج دی تقریب دے دولہا جناب ملک ناصر امان صاحب کسے بند کمرے وچ سجناں دی تصویر فریم وچ لائی ہے۔ واہ، واہ، واہ۔ بسم اللہ۔ کسے بند کمرے وچ سجناں دی تصویر فریم وچ لائی ہووے، ہک روح ہووے، دوآ بت ہووے، دل آہدا ہے بس تنہائی ہووے۔ واہ، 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 واہ۔ ہووے سجن کھلوتا چن بن کے، ہووے سجن کھلوتا چن بن کے، پلکاں دی سیج سجائی ہووے، بندہ کاوش اکھیاں کڈھ چھوڑے جے ویکھن وچ غلطی کائی۔ مہربانی۔ اور خصوصی طور تے حکم آئے بھائی محمد اعجاز آف جبی، بھائی احسان جانی صاحب جناب دی فرمائش تے کہ دل جائے تاریک مزار دے وچ، ڈیوے بلے ہوئے خود مسما چھوڑے۔ دل جائے تاریک مزار دے وچ، ڈیوے بلے ہوئے خود مسما چھوڑن۔ تیتھے اج ودے نازل بخت ہوندے نیں، اساں کدن دے یار ہنڈا چھوڑن۔ اور متاں سمجھیں یار جدائی تیری ساڈے کاوش حوصلے ڈھا چھوڑن۔ اوئے اساں تیرے جیہے باز تاں قسم خدا دی ہتھیں نپ کے آپ اڈا چھوڑن۔ واہ، واہ، کاوش واہ۔ بسم اللہ۔ کیا بات ہے۔ مہربانی۔